مالاوا سخی نہیں ہو دے سخیاں مال نہیں ہوں دے اتھے اتھے کوئی جہانی سخی کنگال نہیں ہوں دے۔ حضرت میاں میر رحمت اللہ تعالیٰ علیہ لاہور چ بابے نے ڈیرا لایا کو نہیں پائیے دوپہر دا ویلا اورنگزیب بادشاہ کا گزر ہویا تو تیرے چ خیال ہے کہ میں ولی دے زیارت کر کے جاواں دوپہر دا ویلا تے جدوں آیا نا بابا جی دے آستانہ شریف دے باہر حجرہ دے باہر تے باہر ایک درویش بیٹھا ہے دربان بیٹھا ہے تے بادشاہ کہنے لگا میں بابا جی نو ملنا ہے تے دربان کہنے لگا بابا جی تے آرام فرما رہے ہیں نہیں مل سکتے چودھری دا پتر نہیں مانتے جڑا آپ ہی بادشاہ ہو گئے بادشاہ دی دل چ خیال ہے میں وقت دا بادشاہ و حکمران تے مینوں نہیں ملے مینوں اس دربان نے منع کر دیتا جڑا باہر درویش بیٹھا ہے کاغذ ایک جملہ لکھ دیتا کہنے لگا میرا خط بابا جی نو دے دے اوپر لکھا ہے در درویش راہ دربان بایو اوپر لکھا ہے ولی دے بوئے تے نا درویش نہیں ہونا چاہیے دربان نہیں ہونا چاہیے انہوں درویش پریشان ہو گیا کہ میرا خط بابا جی نے پڑھا تھا میری تو چھوٹی کو جا تھوڑی دیر گزری تے بابا جی حجرے وچ باہر تشریف رکھے آئے ویکھیا درویش بڑا پریشان ہے بابا جی فرمانا کہ خیر ہے درویش کہنے لگا جبلا بادشاہ ہویا سی آگے کہنے لگا میں بابا جی نو ملنا میں آکھیا بابا جی دے راہ فرمانا نہیں مل سکتے اے جملہ نخت دے کے گیا ہوئے درے درویش راہ دربان باید ولی دے بوئے دے دربان نہیں ہونا چاہیے بابا جی فرمان لگا ذرا کاغذ میں نو دے بابا جی نے اس کاغذ دوسری طرف لکھ دیتا فرمان لگے جا میرا جواب دے گیا دربار پہ آوازہ مردہ ہے بادشاہ ذرا ٹھہر جاؤ بادشاہ کہنے لگا میرے کو ٹائم نہیں دربان کہنے لگا بابا جی نے خط دا جواب بھیجیا ہے بادشاہ دے دل چ خیال ہے بابا جی واپس بلا رہے جدو کاغذ دا ٹکڑا ویکھیا بادشاہ حیران رہ گیا بادشاہ نے لکھیا ہے درے درویش راہ دربان باید ولی دے بوئے دے دربان نہیں ہونا چاہیے ولی دے بوئے دے پہرےدار نہیں ہونا چاہیے تے بابا جی نے لکھیا ہے باباید تاں سگے دنیا نائد بابا جی فرمان لگے پہرےدار تاں بٹھایا ہے کوئی دنیا دا